سعودی مچھلی لے رہے۔ کیہڑی ناصر، کیہڑی مچھلی اے؟ روہو۔ روہو مچھلی۔ ڪرڙو۔ ها، هن کي سنڌيءَ ۾ چوندا آهن ڪرڙو. ڪرڙو مڇلي. ها، ڪرڙو مڇي آ. ڪرڙو مڇي. اها اسان جي سنڌ جي مڇي آ. تمام مشهور ۽ کائڻ ۾ مزي واري مڇي آ. ها، ها، ها. سنڌي ڀائرن کي به ٻڌائي ڇڏيو ته توهان هن وقت سنڌ ۾ ويٺا آهيو. بلی آ گئی نال ہی۔ ٻلي، ٻلي، ڏسو، ٻه ڪلر اکيون. اوہ دوجی وی آ گئی۔ ٻه ڪلر اکيون. ہاں، بہ کلر اکھیوں۔ ایہناں دی دو کلر دیاں اکھیاں نیں۔ بہ کلر اکھیوں۔ کرڑو مچھی آ گئی بئی، کرڑو مچھی۔ ایہہ بڑا فائدہ وے کہ مچھی جیہڑی اے، فریش مچھلی مل جاندی اے اور تسی گھر دے سامنے توں۔ ایہہ سب توں، کیونکہ دریا ایتھے نزدیک اے، بالکل نزدیک اے دریا۔ اسی کسے دن اوہ وی تہانوں دکھاواں گے۔ دریا دے نزدیک ہی آبادی بنی ہوئی اے تے اوتھوں فیر مچھی، تازی مچھی پھڑدے نیں تے تازی مچھی لے کے آ جاندے نیں اور اس طرح آ کے گلی چ آواز لا کے ویچ دیندے نیں تے تازی فریش فریش تسی مچھی لے لوو۔ لو بئی، ایہہ والی کٹوا لئی اے، اک مچھی کٹی گئی اے، دوسری ایہدی کٹنگ ہو رہی اے مچھی دی۔ اج اسی جے کھاواں گے ناصر دے ہتھ دی مچھلی دا، ناصر، شوربا کہ فرائی کرنی اے؟ ٺيڪ آهي، هڪڙو پاسو اهو ڪري ڇڏيو ٻوڙ وارو. ها، ڪري نه. اها ئي ڳالهه ٿي وئي نه؟ ها. منهنجو اندازو صحيح هو. منهنجي وري فرمائش اها ٿي ويندي گهرئون. صرف گهر ور ٺهرائڻ کان وڏا پنهنجا ڀائر کيرن لاءِ ٺهن، مهانگائي ڏاڍي آهي. لاڏو صاحب وارن سڀن مدد ڪئي آهي. ڪنهن ٻوريون، ڪنهن ريتي، ڪنهن سرون، اهڙي حساب سان. یہ شازیہ کے لیے بلی کا بنا لیں، یہ وہی بلی ہے۔ یہ اگر اس کے 2000 ڈالر دے دیں تو میں یہ بھیج دیتا ہوں۔ بھیج دیتا ہوں۔ وہ وائٹ والی، اس کی آنکھیں دکھائیں۔ ہاں، اکھاں اودوں میں دکھائیاں سن، اک بلو اکھ اے، اوہ بلا وے۔ وہ بلا ہے یا بلا ہے۔ پتہ نہیں۔ اوئے، اک ہور وی بیٹھی، اوہ پراں وی بیٹھی اے، لے بھائی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ دیکھ لو۔ یہ ایک تیسرا بھی آ گیا، اس کو نہیں ملے، انہیں کے بیٹے یار، یہ بیچاری بھکھ تے۔ اصل چ مچھی دی خوشبو اے نا، تے بلیاں اکٹھیاں ہو گئیاں نیں ساریاں، جلدی جلدی آ گئیاں نیں کہ اسی کھا لئیے مچھی۔ حسینہ مان جائے گی، حسینہ مان جائے گی۔ حسینہ وی اپنے بیٹے دی منگنی کر رہی اے نا۔ میں حسینہ، کس دن اے منگنی؟ اگلے ہفتے۔ حسینہ بڑی خوش ہے بھئی اپنے بیٹے دی منگنی کر رہی ہے تے اسی ایہنوں مبارکباد دتی۔ حسینہ، مٹھائی ضرور ہمیں کھلانا، ٹھیک ہے نا؟ بلاؤ گی؟ اچھا، چلو ٹھیک ہے۔ حسینہ کہہ رہی میں دعوت تے تہانوں بلاواں گی تے حسینہ دے گھر جاواں گے انشاءاللہ، تے ایہدے بیٹے دی فیر اسی مبارکباد وی دیواں گے تے ایہناں دی منگنی دا وی دیکھاں گے۔ ایہہ لو جی، ایہہ ساڈے بھائی جان منور نیں، ایہہ ملن واسطے آئے نیں۔ مینوں بڑی خوشی ہوئی اے۔ ایہناں نوں میسج بھیجیا سی میں کہ تسی آ کے ملو، تے اوہ ملن واسطے آ گئے نیں۔ بڑی مہربانی ایہناں دی۔ پر منور دا تے میرا وی ساتھ بڑا ہی پرانا وے بھئی، پتہ نہیں کنے سال پرانا۔ پر منور، کنے سال ہو گئے؟ یاد اے کچھ؟ کافی تے باجی ہن۔ کافی چر ہو گیا، سانوں یاد نہیں اے، لیکن ساڈیاں بڑیاں اچھیاں یاداں جیہڑیاں نیں نا، اوہ ساڈیاں نیں کہ اسی بس اکٹھے ہی روٹی کھانی، پر آ کے نال صفائی کرنی، نال اسی کرنا، اور کی کہندے نیں، بس اچھا ساڈا ٹائم گزریا وے، بہت زیادہ اچھا ٹائم۔ جدوں میں جا رہی سی ایتھوں، تے بھائی منور نے کہیا، بھائی جان، یاد اے تسی کی کہیا سی؟ کہندے، "باجی، میں جدوں ایتھوں لنگھاں گا نا دروازے دے سامنے، تسی بڑا مینوں یاد آؤ گے۔" تے میں کہیا، "تسی وی سانوں یاد آؤ گے۔" تے اتفاق ایسا اے کہ فیر اسی گئے، تے زیادہ ہی عرصہ ہو گیا، پر ایس ویلے ہن آ گئے نیں، ایہناں دی اکھ دا آپریشن ہویا وے بھائی منور دی، اس توں کالا چشمہ پا کے بیٹھے نیں۔ کہندے میں اتار دیواں؟ میں کہیا، "نہیں، نہ اتارو نا، تہاڈی اکھ دا مسئلہ نہ ہو جاوے۔" آپریشن توں باوجود وی وچارے ملن واسطے مینوں آ گئے نیں۔ ایہناں نوں جیویں پتہ چلیا تے فوراً ملن واسطے آ گئے نیں۔ تے ایویں کہ ہن ایہناں دی بڑے بڑے ایہناں دا شکریہ، ایہناں دی مہربانی۔ تے بھائی منور ملن واسطے کہ واٹس ایپ نمبر ایہناں نے میرے کول منگیا، میں فوراً لکھ کے دے دتا۔ میں کہیا، "لو بھئی، تسی اپنا واٹس ایپ نمبر۔" میں لکھ کے دے دتا۔ میں کہیا، "ٹھیک اے، تسی رابطہ فیر اسی کر لیا کراں گے۔" کدی بندہ خیر خیریت پچھ لیندا اے، گل بات کر لیندا وے، تے ایہناں نوں میں نمبر دتا وے۔ تے میں ایہناں دا شکریہ ادا کرنا چاہندی آں کہ ملن واسطے آئے پہلی فرصت وچ۔ کہندے، مینوں راتی جیویں ہی پتہ چلیا کہ تسی آئے ہو، تے میرا اینا خوشی رہی نا مینوں کہ سویرے جا کے اسی ملاقات کرنی اے۔ تے دیکھو، پرانے اپنے لوک، اپنیاں یاداں، اپنے جیہڑا ہوندا اے نا، اوہ انسان کدی وی ختم نہیں کر سکدا۔ تے ساڈا بڑا اچھا محبت the time گزریا کہ بھائی منور نے، کدی ساڈی لڑائی وی نہیں ہوئی۔ باجی، تسیں چلے گئے، 3 مہینے بعد میں اوتھوں کم ای چھڈ دتا۔ اج کم ای چھڈ دتا۔ کہندے، میرا فیر اس گلی چ جان نوں ای دل نہیں کیتا کہ تسیں چلے گئے، میں کم ای اوتھوں چھڈ دتا۔ کیونکہ بھائی منور جدوں آندے سن تے سارا صفائی کر کے نا گلی دی فیر آندے سن۔ میں فٹافٹ فیر بھائی منور نوں روٹی دینی، بھائی منور نوں کہنا، "بھائی جان بیٹھو تے ایہناں نوں میں پانی شانی دینا۔" اور ایہناں نوں جو بہتی گرمی ہوندی سی، میں کہنا، "بھائی جان تسیں ذرا کو لیٹ جاؤ تے میں تاں فیر ٹھنڈے ہوئے ذرا باہر چلے جائیے، باہر بڑی دھپ اے۔" تے ایہہ سہولیات جیہڑیاں نیں باجی دے سکدی سی۔ ہاں، بالکل۔ ہور کتے دستیاب نہیں سی۔ بھائی منور کہندے فیر اسیں راہ جانا چھڈ دتا۔ اوہ میں رستے ہی جانا چھڈ دتا، 9 نمبر جانا ہی چھڈ دتا۔ چھڈ دتا۔ سب کم ختم ہو گیا۔ ہاں، تے بھائی منور ملن واسطے آئے، فیر بڑی خوشی ہوئی ہے تہاڈے آن دی بھائی، تے تہاڈا بہت بہت شکریہ۔ تے فیر ایویں کہ چلو فیر ہن تے ساڈا فون تے رابطہ رہے گا ہی، ٹھیک ہے نا؟ چلو وی تہاڈی ملاقات کرا دتی منور دے نال۔